تشریف لاتے ہیں خطیب اسلام، خطیب پاکستان، ترجمان مسلک اہل حدیث، بلبل قرآن، محترم جناب قاری بنیامین عابد صاحب، وہ آپ سے ہم کلام ہوتے ہیں۔ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ الحمدللہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حثيثا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، نون والقلم وما يسطرون، ما أنت بنعمة ربك بمجنون، وإن لك لأجرا غير ممنون، وإنك لعلى خلق عظيم۔ ہر قسم کی حمد و ثنا اللہ جل شانہ کی ذات اقدس کے لیے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا کے لیے۔ سامعین محترم، مجھے میرے بھائی اسٹیج سیکرٹری صاحب نے فرمایا ہے کہ آپ نے گفتگو اردو میں کرنی ہے۔ مجھے نہ اردو میں گفتگو کرنے میں کوئی دقت ہے بعون اللہ تعالی، تے پنجابی دا تے پھر رولا ہی کوئی نہیں، لیکن میں پھر بھی آپ سے پوچھتا ہوں کیونکہ سننا تو آپ نے ہے، آپ مناسب جیسے سمجھیں ہم ویسے گفتگو کر لیں گے، بتائیں اردو میں کی جائے یا پنجابی میں کی جائے؟ کیوں جی پنجابی جی کریے؟ پکی گل ہے، لو پھر پنجابی وٹتے پئی کے ہے، رلی مڑی کچھ اے بھی ٹھیک ہے، مکس مٹھیائی کر لینا، سبحان اللہ، اینج کر لینا جی۔ میرے محترم بھائیو،
مینوں تو ویسے یاد نہیں سی، میں اندازہ ہی لگا رہا سا کہ میں اتنے پہلے بھی آیا، ہونی مسجد چایا تو میں نے ایک رکا ملے ہے بھی تقریباً 10 سال بعد میں دوبارہ اس مسجد دے اندر آیا ہاں۔ میں دعا کو ہاں سارے شہر دی اس جماعت واسطے اور خصوصاً محترم بھائی کیسر صاحب کہ جو اس بات دا وسیلہ بنے تہاڈے نال دوبارہ ملاقات دا، اللہ پاک تانوں سارے نوں صحت والی، تندرستی والی، ایمان والی، عزت والی، غیرت والی، شرم والی، بھرم والی، حیا والی لمبی زندگی عطا فرمائے۔ میں سیڑھیاں چڑھ رہا سا، عموماً اج کل سیرت ابراہیم دے حوالے نال گفتگو علماء کر رہے ہیں، تو میں سیڑھیاں چڑھیا تے اشتہار جڑا اجل ہے تے میری نظر پئی، موضوع لکھیا سی سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تو میں کہا کہ موقع دی مناسبت اور کانفرنس دی مناسبت دے نال ہی گفتگو ہونی چاہیے، اس لئی میں تواڈے واسطے جس عنوان دا انتخاب کیتا ہے وہ عنوان بھی سیرت النبی ہے۔ دعا کرو اللہ پاک مینوں اے دیتے شرح صدر نال گفتگو کرن دی توفیق عطا فرمائے۔ میرے محترم بھائیو، اللہ پاک نے ہر انسان نوں 2 چیزاں نال نوازے ہے، نمبر 1 صورت اور نمبر 2 سیرت۔ بعض بندیاں دی صورت بڑی سونی ہوندی ہے، سیرت سونی نہیں ہوندی، تے بعض بندیاں دی سیرت بڑی سونی ہوندی ہے مگر صورت سونی نہیں ہوندی۔ صورت دا سونا ہونا ایک کوئی خوبی نہیں، اور سیرت دا سونا ہونا اے بہت بڑی خوبی، کیونکہ جڑی صورت ہے وہ تے مٹی چ مل جاندی، اور جڑی سیرت ہے وہ کردار بن کے قیامت تک زندہ رہتی ہے۔ دعا کرو اللہ تعالی مینوں اور تانوں اپنی اپنی سیرت نکھارن دی توفیق عطا فرمائے۔ اور یہ بات بھی قابل غور ہے کہ ہر انسان کی صورت سیرت کی محتاج ہے، لیکن سیرت کبھی بھی صورت کی محتاج نہیں ہوئی۔ مثلا ایک بندہ شکلوں سونا نہ ہوئے لیکن وہ دی عادتاں چنگیاں ہون، ملن ورتن چنگا ہوئے، لوگاں نال بین اٹھن چنگا ہوئے، تے نہ سونا ہون دے باوجود بھی لوگ انہوں سونا کہتے ہیں۔ تے ایک بندہ شکلوں بڑا سونا ہے، عادتاں گندیاں ہون، لوگاں نال دا طور طریقہ غلط ہوئے، تے لوگ سونا ہون دے باوجود بھی انہوں برا کہندے نے، گندا کہندے نے۔ تو کی سمجھ آیا کہ ہر انسان دی صورت سیرت دی محتاج ہے، لیکن سیرت کدی بھی صورت دی محتاج ہوئی نہیں۔ اور یہ بھی بات یاد رکھنے والی، اللہ پاک نے مینوں تے توانوں صورت وچ کوئی اختیار نہیں دیتا۔ میری صورت جویں دی ایویں دی رہنی، میں بدل نہیں سکتا، تہاڈیاں صورتاں جویں دیاں ایویں دیاں رہنیاں نے، تسی بھی بدل نہیں سکتے۔ یہی وجہ ہے کہ قیامت والے دن اللہ پاک نے صورتاں دے متعلق پوچھنا بھی کوئی نہیں۔ کسے کالے نو اللہ پاک نے قیامت والے دن نہیں پوچھنا بھی تو گورا ہون دی کوشش کیوں نہیں سی کیتی، نہ اللہ پاک نے قیامت والے دن سانو یہ پوچھنا بھی تسی دنیا دے کریماں کیڑیاں کیڑیاں لاندے سو۔ کیوں؟ کیونکہ صورت دے متعلق اختیار ہی کوئی نہیں، اس لئی اس متعلق سوال ہی کوئی نہیں۔ اور سیرت اندر اللہ نے اختیار دیتا ہے، میں اپنی سیرت اچھی بھی بنا سکنا، بری بھی، تسی اپنی سیرت اچھی بھی بنا سکتے ہو، بری بھی۔ یہی وجہ ہے کہ قیامت والے دن ساڈے کولوں سیرت دے متعلق پوچھا جانا ہے، تیری سیرت کیویں دی سی، کردار کیویں دا سی، اخلاق کیویں دا سی، لوکاں نال تیرا ملنا ورتنا کیویں دا سی۔ تو میرے بھائیو، ضرورت صورت چمکان دی نہیں، ضرورت سیرت چمکان دی۔ ایک
سورت دی مثال سن لو پھر ایک سیرت دی پھر اگے چل. سورت دی مثال ہے کہ ایک انسان گزریا ہے سونا بڑا سی. سورت دی مثال بڑا سونا سی ایڈا سونا سی کہ وہ اے جڑے رخسار نے نا انج چمک دے سن جویں اگ دے شولے چمک دے. لوگاں دے چہرے دی چمک دمک ویکھ کے تے انہوں ابو لہب کہنا شروع کر دیتا کیونکہ لہب کا معنی ہوتا ہے شولہ چمکتا ہوا شولہ. تو اس کے رخسار شولوں کی طرح چمکتے تھے. لوگ اسے ابو لہب کہتے تھے. ایڈا سونا بڑا سی پر سیرت کوئی نہیں سی اخلاق کوئی نہیں سی کردار کوئی نہیں. تے نتیجہ پتہ کی نکلیا تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کا سب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب. قیامت تک تب ہوندی رہنی تے قیامت تک ابو لہب تے پھٹکار بھی پیندی رہنی. اے جے سورت دی مثال. ہن سنو سیرت دی مثال. ایک انسان گزریا ہے سونا نہیں سی رنگ کالا سی بال گنگریالے سن ہونٹ موٹے موٹے ہاتھ چوڑے چوڑے پیر لمبے لمبے آپ بھی غلام ماں بھی غلام باپ بھی غلام پر کردار ایڈا سونا ہے کہ او بلال چلدا مدینے دیاں گلیاں وچے او دے پیراں چ پائی ہوئی جتی دی آواز اللہ دی جنت اندر سنائی دے رہی ہے. پیراں دی آواز نہیں پیراں چ پائی ہوئی جتی دی آواز باقاعدہ صحیح البخاری میں نعلین کے لفظ ہیں. اندازہ کرو کہ جس بلال دے پیراں چ پائی ہوئی جتی دی ایڈی شان نہیں اس بلال دی اپنی کڈی شان ہوئے گی. تے مقام کیویں ملیا ہے سورت نہ ملیا سورت چمکان نہ ملیا رنگ چٹا کرن نہ ملیا نہیں یہ سیرت نہ ملیا یہ اخلاق نہ ملیا یہ کردار نہ ملیا. او یارو اخلاق نالی بندے دی عظمت ود دیئے. دعا کرو اللہ مینوں تے توانوں اپنی سیرت چمکان دی توفیق عطا فرمائے. نبی پاک علیہ السلام دنیا میں کیوں آئے؟ آپ کے دنیا میں آنے کے دو مقصد ہیں. کتنے؟ بولو. وہ تو آڈا بھی کوئی مقصد ہے کہ نہیں آندا؟ تو آڈے مقصد وچوں ایک مقصد بھی تسی بولنا ہے جدو خطیب بلاوے ہو دو بولنا ہے. اچھا جی گسا نہ کرتے آپ پکھا باندھ نہ کر دی. تسی بھائی کشمیری لوگ ہو ٹھنڈا موسم برداشت کر دے ہو. اسی ادھروں تپ دے علاقے چوں آئے ہیں تو ساڑھے کو بہت ہی ٹھنڈ نہیں ویکھی جاندی ہے. میں تے آکھا دی بھی موسم بدل کر بھائی میں آندے نالا سلوکہ منگوا لیا ہے میں بھی سردی بڑی ہے. اللہ اکبر دو میں کر چلو خیر بولا ماں بیٹھے نے ناراض نہ ہو جان. ناراض نہیں ٹھیک ہے جزاک اللہ. نبی کریم علیہ السلام دنیا میں دو مقصد لے کر آئے. کتنے؟ دو. ایک مقصد اللہ نے بیان کیا اور ایک مقصد رسول اللہ نے بیان کیا صلی اللہ علیہ وآلہ وسلم. میں دونوں آپ کے سامنے ذکر کرنے لگا ہوں ذرا توجہ. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تزاں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نادل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے. فرمایا والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وَلَوْ كَرِهَ الْمُشْرِكُونَ. فرمایا کائنات دے لوگو اللہ ذات جنہیں اپنے پیغمبر نو مبعوث فرمایا بالہدا ہدایت دے کے
ودین الحق اور دین حق دے کے لیظہرہ علی الدین کلہ تاکہ ساڈا پیغمبر تمام ادیان باطلہ نو مغلوب کر دے اللہ دے دین و اللہ دی زمین تے غالب کر دے دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا کتب اللہ لا اغلبن انا ورسلی ان اللہ قوی عزیز فرمایا کائنات دے لوگو اللہ پاک نے فیصلہ کر لیا ہے اللہ دی زمین تے کون غالب آئے گا نہ میں غالب آواںگا نہ تسی غالب آؤ گے نہ برطانیہ غالب آئے گا نہ روس غالب آئے گا نہ اسرائیل غالب آئے گا نہ امریکہ غالب آئے گا نہ انڈیا غالب آئے گا اللہ دا فیصلہ ہے اللہ دی زمین تے ایک اللہ غالب آئے گا ایک اللہ دا رسول غالب آئے گا کوئی نہیں اچھا ایک اللہ اچھا ایک اللہ دا بولو ایک اللہ اچھا ایک اللہ دا رسول اچھا اللہ اللہ ایدہ ترجمہ ہنج کرنے آپ تینو شان سنا ما شانا پیر دیاں بدر منیر دیاں قسم خدا دیگے عقیدہ ساڈا سچائے یہ شیر شور سن لیں دو کہ کوئی نہ اچھا سنو نہ سنو میں سنا کی جانے 10 سال بعد آئے ہیں او قسم خدا دیگے یہ بھی نہیں بھی نیرے شیر ہی سنا مانگا نارتانو مسئلے بھی سمجھا مانگا بات توجہ رکھنی اللہ اللہ قسم خدا دیگے عقیدہ ساڈا سچائے سارے یہاں امام چو امام ساڈا یچائے سارے یہاں امام چو امام ساڈا یچائے او دے قدماں وچ رل جاواں شانا پیر دیاں بدر منیر دیاں اللہ اللہ میں قربان داواں میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم هو الذی ارسل رسولہ بالہدى ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون یہ ہو گیا نبی پاک کی بعثت کا پہلا مقصد جو اللہ نے بیان کیا اب میں وہ بیان کرنے لگا ہوں جو خود رسول اللہ نے بیان کیا وہ کیا ادرا توجہ اللہ اللہ توجہ میری بات سمجھ آ رہی کہ نہیں آ رہی اچھے یاد کر کر میرے پتہ لگا کہ انہوں نے سمجھ نہیں آ رہی بڑی گال ہے ماشاءاللہ ہے اللہ اللہ غصہ تے نہیں کر گئے پیار کیتا ہے یار تو اڈے نال ہے اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار ہون سنیو مقصد جڑا نبی پاک علیہ السلام نے بیان کیتا ہے نبی پاک فرماتے نے بعثتو لیتمم مکارم الاخلاق اللہ پاک نے میں نو تا نبی بنا کے بھیجیا ہے تاکہ میں دنیا دے لوگاں نو اخلاق سکھاواں کردار سکھاواں لوگاں دی سیرت بہتر کراں کوٹلی والیا میرے کردار اندر کمزوریاں نے تیرے کردار اندر کمزوریاں نے میرا کریکٹر بھی لوز ہے تیرا کریکٹر بھی لوز ہے ہر جس پیغمبر دم ہے تے تو کلمہ پڑے ہے اس پیغمبر دی سیرت بھی اللہ صورت بھی اللہ عظمت بھی اللہ رفت بھی اللہ آنا بھی اللہ جانا بھی اللہ رونا بھی اللہ مسکرانا بھی اللہ فجر بھی اللہ ظہر بھی اللہ عصر بھی اللہ مغرب بھی اللہ عشاء بھی اللہ تہجد بھی اللہ نوافل بھی اللہ فرائض بھی اللہ جلوت بھی اللہ خلوت بھی اللہ ظاہر بھی اللہ باطن بھی اللہ اقوال بھی اللہ افعال بھی اللہ جمال بھی اللہ کمال بھی اللہ اس پیغمبر دے بارے اللہ
اللہ دا قرآن فیصلہ دندا ہے فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ میرے نبی کا کردار سب سے اعلیٰ ہے، یہ میرا فیصلہ نہیں، یہ آپ کا فیصلہ نہیں، ایک قرآن دا فیصلہ ہے، سچے رب رحمان دا فیصلہ ہے۔ اللہ اللہ تو قبول کر فیصلہ قرآن دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا، زندگی دیاں قسماں اللہ پکھاوے، انگلی سونی جائیں اٹھ جاوے، ٹوٹے ہو جاندہ ٹوٹے ہو جاندہ ٹوٹے ہو جاندہ چن آسمان دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا۔ اللہ اللہ میں قربان داما کوٹلی والیا کشمیر والیا جس پیغمبر دا میں کلمہ پڑھیا ہے او دا کردار سب تو اعلیٰ، جس نبی دا تو کلمہ پڑھیا ہے او دا کردار سب تو اعلیٰ۔ کم از کم مینوں چاہیدا ہے، کم از کم تینوں چاہیدا ہے، کم از کم ہر وہابی نوں چاہیدا ہے، کم از کم ہر بریلوی نوں چاہیدا ہے، کم از کم ہر دے بندی نوں چاہیدا ہے، کم از کم ہر کملی والے دا کلمہ پڑھن والے نوں چاہیدا ہے، کم از کم سانو سارے نوں چاہیدا ہے اسی اپنا کردار اپنا اخلاق ایڈا چنگا بنا لئیے کہ غیر مسلم سانو وے کے گل کہن او یار امتی دا کردار ایڈا چنگا ہے دے نبی دا کردار کیڈا چنگا ہوئے گا۔ کم از کم انہاں تے کرنا چاہیدہ ہے، کم از کم انجدہ کردار تے بنانا چاہیدہ ہے، لیکن بڑی معذرت دے نال جے غصہ نہ کرو تے میں گلاں سچیاں کراں، ساڑھے پلے کردار کوئی نہیں، ساڑھے پلے اخلاق کوئی نہیں، ساڑھا کردار انہاں گر چکی آئے، انہاں گر چکی آئے۔ ایتھے جناب مسلمان کہلوان والے اے جناب چاوڑاں دی پھاک نو رنگ کر کے مرچاں بنا کے ویچی جاندے نے، کالے چنیاں دے چھلکے لا کے انہوں نے بریک کر کے انہوں تے رنگ کر کے پتی بنا کے بیچی جاندے نے۔ ایتھے 10 کے گوشت جناب بکرے دا ڈاؤگ دا کھوائی جاندے نے، ایتھے 10 کے گوشت جناب کٹے دا تے جناب ڈونکی دا گوشت کھوائی جاندے نے، ایتھے 10 کے گوشت بٹیریاں دا کاماں دا گوشت کھوائی جاندے نے۔ ایتھے بار لکھ دے نے من غشا فلیسا مننا، اندر پانی وچ دودھ نہیں پاندے بلکہ دودھ وچ پانی پائی جاندے نے۔ ایتھے بار لکھ دے نے حیا بیوٹی پارلر اندر حیا دا جنازہ نکلی جاندا ہے، ایتھے بار لکھ دے نے ایمان بیوٹی پارلر اندر ایمان والا کم ایک بھی نہیں ہوندا، بار لکھ دے نے غیرت بیوٹی پارلر اندر کوئی کم غیرت والا نہیں ہوندا۔ حضرات ذی وقار اسی نا دے مسلمان ہاں تے کم ساڈے مسلماناں والے کوئی نہیں، اتو تو مسلمان ہاں تے وچوں وچوں مسلمان کوئی نہیں۔ ساڈی حالت بالکل انجیے جویں کیلے دا چھلکا دور پیا ہوئے، دوروں ویکھو تے کیلا لگدا ہے، نیڑے جا کے ویکھو تے ویلا لگدا ہے۔ ساڈا کردار تے ساڈی حالت ایک ٹائم پیس تے کڑی دی طرح ہے جدا سیل مکیا ہوئے، دوروں ویکھو تے کڑی لگ دیئے، نیڑے جا کے ویکھو تے کھڑی لگ دیئے۔ حضرات دی وقار اسی کردار دے بڑے کم، ساڈا اخلاق بڑا غلط ہو چکے ہے۔ اللہ کل دعا کرنا اسی اپنا کردار بہتر کریے، اخلاق بہتر کریے۔ ایک گل بھول جاؤ کہ جناب انقلاب آئے گا، تقریرہ نہ آئے گا، انقلاب آئے گا، جلسیاں نہ آئے گا، انقلاب آئے گا اور جناب بڑیاں بڑے نعریاں نہ لائے گا۔ نا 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 نا، انقلاب نعروں سے نہیں آتا، انقلاب تقریروں سے نہیں آتا، انقلاب بڑے بڑے سلوگنوں سے نہیں آتا، انقلاب بڑے بڑے بینروں سے نہیں آتا۔
آتا، انقلاب بڑے بڑے گراؤنڈ عوام کے سروں سے بھرنے سے نہیں آتا۔ اللہ دی زمین تے جدو بھی انقلاب آیا ہے کردار دی وجہ تو آیا ہے، اخلاق دی وجہ تو آیا ہے۔ اور یارو کدی کدی انجند ہے 3 گھنٹے دیاں تقریراں بندے دے دل تے اثر نہیں کر دیاں، 50 سال دیاں تبلیغاں بندہ نہیں بدل دیاں، تے کدی کدی 3 منٹ دا کردار پوری قوم بدل کے رکھ چھڑدا ہے۔ 3 منٹ کا کردار بندے کا اخلاق اور کردار اور انقلاب پر پکڑتا ہے، تے 50 سالہ دیاں تبلیغاں کدی کم نہیں ہوندیاں۔ ضرورت کردار دیئے، ضرورت اخلاق دیئے، اللہ سانو اخلاق بہتر کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اللہ میں قربان جاما قدرات تیزی وقار غور کر دے جانا درا۔ آؤ اپنے اپنے کردار تے نظر ماریے، اپنے اپنے اخلاق تے نظر ماریے۔ میرا تیرا کردار کیویں دا ہے، میرا تیرا اخلاق کیویں دا ہے۔ حضرات تیزی وقار نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مکہ پاک وچ رہ کے کی کیتا، میرے پیغمبر نے مدینہ پاک وچ رہ کے کی کیتا۔ علماء بھی بیٹھے نے، سماجی شخصیات بھی بیٹھیاں نے، تسی بھی پڑھے لکھے لوگ بیٹھے ہو، کھولو کا کو سیرت دی کتاب۔ نبی پاک نے مدینے دے اندر کو تھرمل پاور بنایا ہوئے کوئی نہ، نبی پاک نے مدینہ پاک اندر کوئی ڈیم بنایا ہوئے کوئی نہ، نبی پاک نے مدینہ پاک اندر کوئی فیملی پارک بنایا ہوئے کوئی نہ، نبی پاک نے مدینہ پاک اندر کوئی فلائی اوور بنایا ہوئے کوئی نہ تھرمل پاور بنایا، نہ میرے پیغمبر نے فلائی اوور بنایا، نہ میرے پیغمبر نے کوئی فیملی پارک بنایا۔ پھر میرے نبی نے مدینہ پاک وچ رہ کے کی کیتا، میرے نبی نے مدینے چ رہ کے بندے بنائے۔ میرے پیغمبر نے فیملی پارک تے نہیں بنایا، تھرمل پاور تے نہیں بنایا، لیکن میرے نبی نے مدینے چ رہ کے صدیق بنایا، میرے نبی نے عمر فاروق بنایا، میرے نبی نے عثمان غنی بنایا، میرے نبی نے علی مولا بنایا۔ اے ہائی بجائے صدیق چلے گئے نے صداقت اج بھی زندہ ہے، فاروق چلے گئے نے عدالت اج بھی زندہ ہے، عثمان چلے گئے نے حیا اج بھی زندہ ہے، علی مولا چلے گئے نے شجاعت اج بھی زندہ ہے، ابو ہریرہ چلے گئے نے فقاہت اج بھی زندہ ہے۔ اللہ دی مینوں قسم ہے او جڑے بندے دنیا تے رہ کے اپنا کردار پیش کر دین او کدی مریا نہیں کر دے، جسم مٹی وچ مٹی ہو جاندے نے، کردار تقریراں بن جاندے نے، کردار نعرے بن جاندے نے، کردار کتاباں بن جاندیاں نے، کردار اخلاق بن جاندے نے۔ آؤ کردار تے زور دئیے، آؤ سیرت تے زور دئیے، آؤ اپنے اپنے اخلاق نو بہتر کریے۔ ایتھے میں حیران ہاں پوری قوم سورج چمکان تے لگی ہے، پہلے جنابہ بیبیاں جایا کر دیاں سن بیوٹی پارلر، ہن اج کل منڈے کھنڈے بھی جان لگ پینے۔ میں پوچھیا کی لین جانا ہے؟ آخر میں جناب اپنے چہرے دی تھریڈنگ کروان جا رہے ہیں، فیشل کروان جا رہے ہیں، چڑا چمکان جا رہے ہیں۔ اگے بیبیاں کلیاں منہ تے کریمہ لگا کر دیاں سن، ہن اج کل نوجوان بھی منہ تے کریمہ لگان لگ پینے، بلکہ نوجوان کدی کریم نال صبر نہیں ہوندا، ساریاں کریمہ لگا رہا ہے، فیس پریس بھی منہ تے لگاندا ہے، گولڈن پرل بھی منہ تے لگاندا ہے، فائدہ بیوٹی کریم بھی منہ تے لگاندا ہے، فیئر اینڈ لولی بھی منہ تے لگائی جاندا ہے، سٹل میں بھی منہ تے لگائی جاندا ہے۔ کئیاں نوجوانوں نے کدی کریم نال صبر نہیں آندا، اور جنرل سٹور تے جاندے نے، جنیاں لبدیاں نے ساریاں کٹھیاں کردا ہے، متنجڑ بنا کے منہ تے تھپ لیندا ہے تاکہ میں گورا گورا بن جاواں، تاکہ میں سونا سونا بن جاواں۔ او گل سن کشمیری نوجواناں، او تیریاں گلاں تمیں جٹیاں مرضی سونیاں بن جان، اج مر گیا تے کل قبر دیاں کیڑیاں تیریاں گلاں وڈ وڈ کے کھا جانیاں، تیریاں گلاں دے پلے کچھ نہیں رہنا۔ اے سیرت بندے دی صورت جڈی مرضی سونی ہووے، صورت مٹی چ مل جاندی ہے، سیرت قیامت تک زندہ رہندی ہے۔ سیرت بہتر کی پوری قوم چہرہ چمکان تے لگی گھرے کڈو کی، اے سارے پتہ نہیں منہ رتا لال کر کے کی کرو۔ سیرت پائیو اور سیرت بہتر کرو، اللہ سانو ایدی توفیق عطا فرمائے۔ کی خیال ہے پھر سیرت بہتر کرنی ہے کہ نہیں؟ اپنا اپنا کردار بہتر کرنا ہے کہ نہیں؟ تے پھر میں تقریر شروع کراں؟ جب بندے سمجھتے ہیں بھی ادھی ہو گئی، کیوں جی؟
ہجے تو میں شروع ہی نہیں کی تھی ہجے تو میں تانوں تیار کیتا ہے میں کہتے سن 1.25 گھنٹہ کرنی ہے تو میں دل چ سوچیا یار عجیب گل ہے میں تو 1.5 گھنٹہ سوچیا سی ہے اللہ اکبر 2 گھنٹے ماشاءاللہ پھر آپ دونوں ہی بیٹھے رہنا لگتا سارے پہ بیٹھو رہ جان اللہ اکبر تے پھر کی خیال ہے تقریر شروع کراں تھک دے تے نہیں اچھا ہن توجہ کرو ہن میں لگا تقریر شروع کر اب تک میں نے آپ کو تیار کیا ہے سیرت بیان کرنے کے لیے اخلاق بیان کرنے کے لیے میں نے ابھی تک آپ کو تیار کیا اب مجھے لگ رہا ہے کہ آپ اب تیار ہو چکے ہیں اب میں آپ کو بتاؤں کہ سیرت کس طرح بہتر کرنی ہے اللہ اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا ہون تک میں جنی گفتگو کر چکے ہاں جڑے جڑے بندے نے پوری توجہ نال میری گفتگو نو سنے ہیں جو بندے دے دل وچ گل آئیے یار مولانا گل تے بالکل صحیح کر دے پینے یو کاڑے تو آن والا پردیسی پرونا گل تے واقعہ صحیح کردہ پیا ہے اخلاق بہتر کرنا چاہیے سیرت بہتر کرنی چاہیے لہذا میں کل تو اپنی سیرت دے غور کرانگا تاڑے بچو جڑے جڑے بندے دا ارادہ بن گیا ہے اپنی سیرت بہتر کرم دا انہوں میں کہاں ان میرے التوجہ کر میں انہوں دساں سیرت کیویں بہتر کرنی ہے تاڑے جو کوئی بندہ چاہتا ہے کہ میں کل تو اپنا کردار بہتر کر لواں تے کیویں بہتر کرنا ہے آؤ میں تو انہوں دسنا وا کردار کیویں بہتر کرنا ہے اخلاق کیویں بہتر کرنا ہے سیرت دے وچ نکھار کیویں پیدا کرنا ہے اللہ اللہ میں قربان جاواں جڑا جڑا بندہ تہاڈے وچوں چاہندا ہے کہ میں اپنی سیرت بہتر کراں اونوں 5 کم کرنے پین گے کنے 5 کم کرنے پین گے اے 5 دے 5 میں کوڑوں بیان نہیں کردا پیا صحیح البخاری کھولیے حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح البخاری کے اندر ایک کتاب بیان کیتی ہے جدا نام رکھا کتاب الآداب و اخلاق اس میں حضرت امام بخاری نے آداب کے اخلاق کے کچھ اصول بیان کیے ہیں میں نے ساروں کو جمع کیا ان کو 5 بنایا میں ان میں سے 5 آپ کے سامنے کے ذکر کرنا چاہتا ہوں اچھے کردار کے اچھے اخلاق والے بندے کے 5 کردار جو بندہ چاہتے ہیں میں اپنی سیرت کو بہتر کروں اسے 5 کام کرنے پڑیں گے کون کون سے کام کرنے سب تو پہلا کام کیڑا کرنا ہے حضرات دی وقار حضرت امام بخاری رحمت اللہ علیہ انج بخاری شریف اندر کتاب الاداب کو شروع کیتا ہے اخلاق دی کتاب شروع کیتی ہے تے سب تو پہلا بیان کیڑا لے کر کے آئے نے فرماتے نے کائنات دے لوگو جیڑا بندہ اپنا کردار بہتر کرنا چاہتا ہے انہوں چاہیدا ہے سب تو پہلا اپنے ماں باپ ادب کریا کرے اپنے ماں باپ دا احترام کریا کرے اپنے ماں باپ دی عزت کریا کرے اپنے ماں باپ دی توقیر تے تکریم کریا کرے سب تو بڑا اخلاق والا ہو بندہ ہے جڑا ماں باپ نال اخلاق نال پیش آندا ہے ماں باپ نال سونے کردار نال پیش آندا ہے او بھی کو بندیاں وچوں بندہ ہے کینڈیڈیٹ نال ہس کے ملدا ہے ووٹراں نال ہس کے ملدا ہے سپورٹ نال ہس کے گلاں کردا ہے ماں نال جدوں گل کردا ہے متھے تے وڈ پا کے کردا ہے ابو نو جدوں بلاندا ہے گالی کڈ کے بلاندا ہے سارے زمانے نال چنگا بولے ماں باپ نال غلط بولے اللہ دی قسم بندہ بد اخلاق ہے اے بندہ اخلاق دا گریا ہے اے بندہ اخلاق دا گندہ بندہ ہے سب تو پہلے ماں باپ نال چنگا بولیا کر سب تو پہلے ماں باپ نال بولن ادب سکھیا کر ماں باپ نو بلان ادب کیے اللہ پاک نے قرآن پاک اندر ذکر کیتا ہے سیدنا حضرت ابراہیم دی سیرت وچوں پتہ لگدا ہے کہ ماں باپ نو کیویں بلانا چاہیدا ہے سیدنا حضرت ابراہیم علیہ السلام اپنے ابا جی دے سامنے بیٹھے نے تے اپنے ابا جی گل کر لگے نے اسی بھی بلانے ہاں اسی بھی اپنے والدین نو کول بٹھا کے گل کرنے ہاں تے حضرت ابراہیم پیغمبر بھی گل کر لگے نے انج ابا جی نو کول بٹھایا ہے تے کی فرماتے ہیں یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا کہتے فرماتے ہیں یا ابتی انی قد جانی من العلم ما لم یاتک فتبعنی اهدک صراطا سویا کہتے فرماتے ہیں یا ابتی لا
ताबुदी शैतान इन्न शैतान काना लिर्रहमान असिया। ए सारियां गल्लां कीतियां, एदा माना की बनदा है? या आबाती का तर्जमा मेरी और आपकी जुबान में क्या बनेगा? अब्बू जी अब्बू जी अब्बू जी, ऐज कर अब्बू जी अब्बू जी अब्बू जी कह के बुलाया है, अब्बू जी कह के बुलाया। हुण अब्बा बोले है, अब्बा की कहंदा है? या इब्राहिमु ला इल्लम तमतई लारजू मन्ना का वहजुरनी मलिया। इब्राहिमा बाद आ जा, जे तू मेरे नाल इतनी गल्लां करन तो बाद ना आया, मैं तेनू थप्पड़ भी मारांगा, मैं तेनू पत्थर भी मारांगा, मैं तेनू धक्के भी मारांगा, मैं तेनू अपने घर विचों धक्के मार के बाहर कर दियांगा। वहजुरनी मलिया, मैं तेनू रजम कर देवांगा। अब्बा बोले हुण फिर बेटा बोले ते की फरमाते ने? सलामुन अलैके सलामुन अलैके। बा अदब बेटा, सलामुन अलैहि। ओ पुत्रो पुत्रो जेड़े बैठे हो सुन लो, सलामुन अलैके सा अस्तगफिरु लक रब्बी इन्नहु काना बी अफिया। एदा माना की बनदा है? ए मेरे अब्बा जान, तुसी मैनू थप्पड़ मारोगे, मैं तुहाडा हाथ फड़ के चुम लवांगा। अब्बू जी तुसी मैनू पत्थर मारोगे, मैं तुहाडी पगड़ी नू सलूट मारांगा। अब्बू जी तुसी मैनू धक्के मार के घरों कढ दिओगे, पर मैं तुहानू अपनियां दुआवां विचों नहीं कढांगा जदों तक मेरा रब नहीं मना करेगा। हजरात दी वकार हजरत इब्राहिम की सीरत से मुझे और आपको यह दर्स मिला, बाप मारे भी, बाप चिड़के भी, बाप गाली कड्डे भी, बाप उच्ची बोले भी, मां मारे भी, मां उच्ची बोले भी, मां दबका भी मारे, मां बाप दादा बेवे ना, मां बाप अगे अख चुकना जायज है, ना मां बाप अगे हाथ चुकना जायज है। मुझे नहीं पता आपके मिजाज का, लेकिन मैं कह के जाऊंगा उस हाथ को काट देना चाहिए जो हाथ बाप पर उठ जाए, उस हाथ को कुत्ते के आगे डाल देना चाहिए जो हाथ मां के आगे उठ जाए, उस हाथ को ट्रेन की पटड़ी के नीचे दे देना चाहिए जो हाथ मां बाप के आगे उठ जाए। अल्लाह पाक ने मां बाप की इज्जत ये बनाई है, इन्हां दे सामने ना अख चुकना जायज है, ना इन्हां दे सामने हाथ चुकना जायज है। तो मां नू गाली कढ़ना है, तेरे आस्ते ते अख चुकना जायज। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, आ उम्र दराजी दा तैनू राज दस जावा। मां बा अल्लाह दे फजल नाल, फजल रब दा है, दुआवां तुहाडियां ने, कलम भी मेरा है, जबान भी मेरी है। आ उम्र दराजी दा तैनू राज मैं दस जावा, मां बाप तैनू राजी कर, तेरियां बद जाने ओ सावा। इस गल नू भुलावी ना ते मां नू रुलावी ना, जे बाप दुआ कर दे तेरियां टल जान बलावा। आ उम्र दराजी ते बड़ा सोहना ओ वेड़ा है जिथे मां बाप दा डेरा है। बड़े बड़े बंदे बैठे हो गए, तुहाडे विचों कोई कम दी गर्दन फ्रांस रहिंदा होएगा, कोई यूके रहिंदा होएगा, कोई बर्मिंघम रहिंदा होएगा, कोई दुनिया दे पता नहीं केड़े केड़े मुल्कां विच रहिंदा होएगा, लेकिन मेरा तजर्बा है वे जो सुकून अल्लाह पाक ने मां बाप दे वेड़े विच रखिया है, वो लंदन दे बड़े बड़े जनाब बड़े बड़े होटलों विच भी बंदे नूं नजर नहीं आंदा। तां मैं फकीर ने आखिया है, अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, बड़ा सोहना ओ वेड़ा है जिथे मां बाप दा डेरा है। उस वेड़े च रहिंदियां ने सदा गूड़ियां छावां, उस वेड़े च रहिंदियां ने सदा गूड़ियां छावां। आ उम्र दरा, काश अज मेरा मौजू वाले टाइम दी अजमत हुंदी, लेकिन मैं बाई दबे जिक्र करके अगे जाना चाहना। आ उम्र दराजी
دا تینوں راز میں دس جاواں ماں باپ تینوں راضی کر تیریاں بد جانے او ساواں اللہ اللہ قال اللہ تعالی اللہ فرماتے نے وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا پہلا اصول ادب کا احترام کا اخلاق کا کردار کی پہلی سیڑھی پہلا سٹیپ یہ ہے کہ ماں باپ کے سامنے ادب سے پیش آؤ جڑا ماں باپ نال ادب نال پیش نہ آوے وہ کدی بھی اخلاق والا ہو سکتا نہیں اے پہلی گل ہن دوجی گل اللہ اللہ دوسرا کیڑا کم کرنا ہے جڑا بندہ چاہتا ہے کہ میں اپنا اخلاق بہتر کراں دوجا کم کیڑا کرنا ہے توجہ اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار دوسرا کم میں کرنا ہے صلہ رحمی کرنی ہے صلہ رحمی دا کی بانا ہے دو پرا لڑ پینے صلح کرا دیو پینا پینا لڑ پیاں نے صلح کرا دیو پا بیٹا لڑ پیائے صلح کرا دیو ماں تی لڑ پیے صلح کرا دیو دو جماعتاں لڑ پیاں نے صلح کرا دیو دو مولوی لڑ پینے کون کرا ہے کسے چیزی مدد اللہ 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 صلح کرا دینی لڑائیاں مکا دینی صلہ رحمی کا معنی ہے توڑنا نہیں جوڑنا ہے صلہ رحمی دا معنی توڑنا نہیں جوڑنا ہے صلہ رحمی دا معنی دو پراواں نو توڑنا نہیں جوڑنا ہے صلہ رحمی دا معنی برادریاں نو توڑنا نہیں جوڑنا ہے اب ایک گلاب دا پھول ادھر دیکھو اے صلہ رحمی دی مثال ہے اے گلاب دا پھول ہے اے صلہ رحمی دی مثال ہے اینو کی کہندے نے گلاب دا پھول کڈا سونا ہے کڈا پیارا ہے کڈا خوشبودار ہے کڈا دل نشین ہے کڈا پیارا تے کڈا دلکش ہے اے دی خوبصورتی دا راہ دی کوئی ہے او راہ دے صلہ رحمی او کیویں پلا اے ساریاں پتیاں نے اے ساریاں نے رل کے ایک دوسرے نے محبت دی جفی پائی ہوئی ہے اے ساریاں رل کے کٹھیاں بیٹھیاں ہوئیاں نے ایک دوسرے نو برداشت کیتا ہے تے رل کے کٹھیاں بیٹھیاں نے انہاں دا کٹھیاں پسندر بیٹھن دا نام ہی گلاب دا پھول ہے تے جے وکھریاں وکھریاں ہو جان آوے کو ہاں آ گئی آوی گئی آوی گئی آوی گئی ایک ایک کر کے ساریاں الگ الگ ہو گئیاں ہن انہاں نو کو گلاب دا پھول نہیں کہے گا ہن پتریاں بن گئیاں کو لوکاں دے پیراں تھلے آ گئیاں کو زمین تے ڈگ گئیاں کو قبراں تے ٹر گئیاں ساریاں بکھریاں بکھریاں ہو گئیاں اور لوگ کو پتہ لگا جدو بندہ اپنے نال جڑ کے پیندا ہے بندے دا سٹیٹس بھی بن جاندا ہے بندے دی پہچان بھی بن جاندی ہے تے جدو بندہ وقت ہو جاندا ہے شان بھی چلی جاندی ہے تے پہچان بھی چلی جاندی ہے رل کے رہیا کر اپنی برادری نال جڑ کے رہیا کر اپنے بھراواں نال کٹھا بیاہ کر رشتہ داراں نال جڑ کے بیاہ کر اللہ جانتا ہے میں ایسے ایسے لوگوں کو جانتا ہوں 12-5 سال گزر گئے نے پرا نو نہیں بلاندا 5 سال گزر گئے نے بیٹا باپ نو نہیں بلاندا دس کیا فائدہ تیرے مسلمان ہون دا کہ تو بلاندا ہی نہیں ملتان دے ایک مولانا دا واقعہ میں نو یاد آیا فرماتے نے میرے کو ایک جناب بندہ آیا بڈھا بابا آگے کہنے لگا مولانا گھر دے وچ برکت کوئی نہیں سکون کوئی نہیں سمجھ نہیں آندی وجہ کی ہے پیسہ بھی موجود ہے دولت بھی موجود ہے مال بھی موجود ہے ساریاں اللہ پاک دیاں نعمتاں گھر وچ موجود نے لیکن گھر وچ سکون نہیں ملدا گھر وچ قرار نہیں ملدا فرماندے نے میں بڑا سوچیا حرام رزق تے نہیں کھاندے کہندا نہیں نہیں جی بالکل حرام نہیں کھاندے عورتاں بے پردہ نا جی پردہ ساڈے گھر وچ ٹی وی بھی کوئی نہیں ساڈے گھر وچ LCD بھی کوئی نہیں مولانا کہندے میں سر پھڑ کے بہ گیا اج دے دور وچ جس گھر وچ LCD نہ ہوے ٹی وی نہ ہوے او گھر وچ سکون ہونا چاہیے انہاں نو گھر وچ سکون کیوں نہیں ملدا وجہ کی ہے فرماندے نے میں آکھیا چلو میں دعا کراں گا میں توڑ دیتا کلا دیتا لیکن میرے دل وچوں گل نہیں گئی فرماندے نے کچھ دن گزرے تو بابے دا بیٹا آ گیا او بھی یہی گل کردا ہے مولانا ساڈے گھر وچ سکون کوئی نہیں قرار کوئی نہیں کہندے نے میں بڑا حیران ہویا پریشان ہویا وہی گل باپ کردا ہے وہی گل بیٹا کردا ہے رزق حلال کھاندے نے دولت گھر وچ موجود ہے عورتاں پردہ کر دیاں نے ٹی وی LCD تے کچھ بھی
घर विच मौजूद कोई नहीं, फिर सुकून दी वजह क्या कौन ही सुकून। फरमाते ने मैं हौली जी ने पूछया अच्छा एक गल ते दसना घर विच आपस विच जी लड़े ते नहीं होए? उन्हें आखा जी माड़ी मोटी लड़ाई तो होई होई है। उन्हें आज माड़ी मोटी लड़ाई दा की मतलब है? आखे माड़ी मोटी लड़ाई दा मतलब है 5 साल गुजर गए ने मेरे अब्बू ने मैनू नहीं बुलाया, मैं अपने अब्बू नू नहीं बुलाया। 5 साल गुजर गए ने मेरे बाप ने मेरे नाल गल नहीं कीती, मैं अपने बाप नाल गल नहीं कीती। ईद दे दिहाड़े भी कपड़े पा के अब्बा इंज टुर जांदा है, मैं इंज टुर जाना हाँ। मेरा बाप सारे मुल्तान नू मिलदा है, मैं सारे मुल्तान नू मिलना वा, लेकिन असीं आपस दे अंदर कदी नहीं मिले, आपस दे अंदर कदी अपने सीने नाल सीना नहीं लाया। कहंदे मैं आखा अल्लाह दे बंदो तुहाडे घर विच बेसकूनी दी असल वजह ही है वे, घर विच करार न होण दी वजह ही असल विच है वे। घर विच रहण वालियां दे दिल आपस विच जुड़े नहीं ते दस सुकून कित्थों आएगा, दस करार कित्थों आएगा? यारो मेरा तजर्बा है जिहड़ा इंतकाम दियां पंडां सिर ते चुक के लई फिरे उन्हों कदी सुकून नहीं मिलता, भावें करोड़ां दियां कोठियां विच रहिंदा होवे। जिहड़ा नफरत दियां दीवारां खड़ियां करके बह जाए उन्हों सुकून नहीं मिलता, भावें अरबां पति क्यों ना हो जाए। अज सिर तो पंडां ला दो सारियां इंतकाम दियां दीवारां नफरत दियां गिरा के भाई भाई नाल सुलह कर लवे, बाप बेटे नाल सुलह कर लवे। चाहिदा ते वे अगर मेरी इस मजलिस दे अंदर कोई जिदा बेटा बैठा है जिहड़ा अपने बाप नाल नाराज है, यार मैं उहदे अगे हाथ बन्नांगा। अगर मैनू यकीन होवे कि मैं जावां ते जा कोदी दाढ़ी नूं हथ लावां ते दाढ़ी नूं हथ लाए मेरी गल मान लेगा। मैं अपनी दाढ़ी नूं हथ ला के कहांगा घरे जाना है ते जाके अपने अब्बा जी दे पैरां विच हथ रख देने ने, कहना अब्बा जी मैनू अल्लाह वास्ते माफ कर दिओ, अब्बा जी मेरे कोलों गलती हो गई मैनू माफ कर दिओ। ते जिहड़े बुजुर्ग बैठे ने मैं उन्हां अगे कहांगा अगर तेरा बेटा आके तेरे पैरां च हथ रख के माफी मंगन लग जाए ते फिर अगों गुस्सा नहीं करना, अगों सख्त नहीं हो जाना, बल्कि अपने बेटे नूं माफ कर देना है। ओए बाबा अल्लाह फरमाते ने 70 साल दा बुढ़ा गुनाह कर कर के अक भी गया होवे, थक भी गया होवे, मेरे दर ते आके एक बारी मैनू कह देवे माफ चा कर दे, मैं अपने 70 साल दे गुनाहगार पापी नू माफ कर देवां। अल्लाह 70 साल दे पापियां नू माफ पिया करदा है, बाबा तू अपने पुत्र नू माफ क्यों नहीं करदा? 70 साल के गुनाहगारों को रब माफ करता है तो तू सख्ती है फिर ना? बाबा जी सख्तियां खत्म कर दियो, पुत्र तुहाडा आ गया है, धी तुहाडी तुहाडे बूहे ते आ गई है, तुहाडे पैरां ते हथ रख दिए ते फड़ के सीने नाल ला पुत्र नू, कह पुत्र जा मैं तेनू अल्लाह वास्ते माफ कीता है। ऐंदा काम है सिला रहमी, अल्लाह सिला रहमी दी तौफीक अता फरमाए। उची आमीन आखो। 2 काम हो गया, तीजा शुरू करा के ना करा? तीसरा सुन लो, अल्लाह अल्लाह तवज्जो करना। जो थक जाओ मैंने दस दिया जे तुहाडे थकण तो ठीक 1 घंटा बाद आप तकरीर मुका देनी, क्यों जी? अल्लाह अल्लाह तवज्जो करना, हजरात तेजी वकार गौर करना। 2 काम हो गया, 5 बयान करने। तीसरा काम हजरात तेजी वकार जिहड़ा बंदा चाहता है मैं अपना किरदार चंगा कराऊं, अखलाक चंगा कराऊं, उन्होंने तीजा काम किहड़ा करना चाहिए है? उन्होंने तीजा काम करना चाहिए है अपनी जुबान भी नरम कर लै, अपना दिल भी नरम कर लै। जबान भी नरम दिल भी नरम। जबान नरम करम दा की माना? जदों बोलना सोहना बोलना, जदों बोलना मिठा बोलना, जदों बोलना सच्चा बोलना, जदों बोलना चंगा बोलना। ये नहीं गल गल ते गाल, भैन दी गाल, मां दी गाल, पुत्र नूं भी गाल, धी नूं भी गाल, रिश्तेदारां नूं भी गाल, गाल ते गाल कड्डी जांदा है। जनाब कार सलफ नहीं चुकदी, कार नूं गाल कड्डदा, मोटरसाइकिल स्टार्ट नहीं होंदी, मोटरसाइकिल नूं गाल कड्डदा, ताला नहीं खोलदा, ताले नूं गाल कड्डदा, दरवाजे दी कुंडी नहीं लगदी, दरवाजे नूं गाल कड्डदा, ते बिजली चली जाए ते वाप डाले नूं गाल कड्डदा, मच्छर लड़ पै ते मच्छर नूं गाल कड्डदा। हर शैनू गालें ही कड्डी जाता है। जबान एडी बुरी, जबान बुरी ना कर, अपनी जुबान नू नरम कर लै। कभी इस गल ते गौर किया है? इधर हर बंदा मेरे वाल वेखे, देखो है निक्की जी है, ये हड्डी मौजूद है, ये भी हड्डी है, ये भी हड्डी है, आ पूरे हाथ में हड्डी है, आ पूरे बाजू में हड्डी है, आ कंधियां में हड्डी है, सिर में 7-8 हड्डियां ने। इंसान का पूरा जिस्म हड्डियां नाल भरिया पिया है, लेकिन अल्लाह पाक ने जबान नू हड्डी तो बगैर बनाया है, अल्लाह ने दिल नू भी हड्डी तो बगैर बनाया है। अल्लाह पाक ने जिन्हां चीज़ां नू नरम पैदा किया है तो उन्हां नू सख्त किवें कर सकना है?
रब जबान नरम पैदा की है तो जबान नू सख्त क्यों करना है? अल्लाह ने तेरे दिल नू नरम पैदा किया है तो दिल नू सख्त का तो करना है? अपना दिल नरम कर ले, अपनी जबान नरम कर ले, अपने दिल चो सख्तियां बाहर कढ़ दे, अपनी जुबान चो सख्तियां बाहर कढ़ दे। सैयदना हज़रत अनस रज़ी अल्लाह तआला बयान करते हैं, कायनात के लोगों, मैंने 10 साल अल्लाह के पैगंबर की खिदमत में गुजारे। इन 10 सालों में अल्लाह के नबी ने मुझे उफ तक का जुमला भी कभी नहीं कहा, कभी ओ हो का जुमला भी अल्लाह के पैगंबर ने मुझे नहीं बोला। मेरे पैगंबर उफ नहीं कहते, असी गालियां कढ़न तो बाद नहीं आंदे। आओ ना किरदार चंगा करिए। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, यह मेरे नबी दा सोना किरदार ते अखलाक, यह मेरे पैगंबर दा किरदार। दिल भी नरम करनी है ते जबान भी नरम करनी है। कहो इंशाअल्लाह। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हज़रत जी वकार तीसरा काम भी हो गया ते चौथा केड़ा काम करना है? हज़रत जी वकार चौथा एक काम करना है, गुस्सा नहीं करना। चौथा एक काम करना है, जड़ा जड़ा बंदा तुहाडे चो चाहता है मैं अपना किरदार बेहतर करा, अखलाक बेहतर करा, उन्होंने चाहिए है गुस्सा करना बंद कर देवे। गुस्सा नहीं करना, गुस्सा नहीं करना, गुस्सा नहीं करना। ला तग़ज़ब, ला तग़ज़ब, ला तग़ज़ब, ला तग़ज़ब। सहीह बुखारी में रिवायत आती है, एक सहाबी ने मेरे पैगंबर से पूछा, अल्लाह के पैगंबर मुझे 100 जैसी एक बात बयान कीजिए। आपने फरमाया ला तग़ज़ब, गुस्सा न कर। महबूब समझ आ गई, कोई और बतलाइए। फरमाया ला तग़ज़ब, गुस्सा न कर। महबूब पता चल गया कोई और। फरमाया ला तग़ज़ब, गुस्सा न कर। महबूब पता चल गया कोई। फरमाया ला तग़ज़ब, गुस्सा न कर। सोने पता लग गया कोई और। फरमाया ला सोने दी समझ आ गई है, ये तो मैनू याद हो गई है, कोई और दसो। फरमाया ला तग़ज़ब, ला तग़ज़ब। वो बार बार कहता कोई और, कोई और, कोई और। नबी पाक बार बार फरमाते ने ला तग़ज़ब, ला तग़ज़ब, ला तग़ज़ब, ला तग़ज़ब। की माना? गुस्सा न कर, गुस्सा न कर, गुस्सा न कर, गुस्सा न कर। अज थाने क्यों भरे पे ने? असी गुस्सा बड़ा करने। अज जेलां क्यों भरियां पईयां ने? असी गुस्सा बड़ा करने। ए जनाब कचहरियां दे विच रौले क्यों पै ने? असी गुस्सा बड़ा करने। हर बंदा चलदा फिरदा ला जानदा शुरली है, शुरली माड़ा जा लाण दी तेरे इंज माड़ा जा मसाला देना फटन नूं तैयार है बैठा है। लड़न नूं हर कोई तैयार है, गल पैण नूं हर कोई तैयार है, गल कड्ढण नूं हर कोई तैयार है, मारन नूं हर कोई तैयार है। ना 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 ना, अपने दिल विच नरमी पैदा कर, आराम पैदा कर, गुस्सा खत्म कर दे। हो सकता है मेरी पूरी तकरीर आपको याद न रहे, सुबह लोग आपसे पूछें वो जो 10 साल बाद उकाड़े से एक फकीर आया वो आपको क्या बयान करके गया, तो आपको पूरी तकरीर याद रहे न रहे, मेरा ये जुमला याद रख लीजिए, इसको स्टेटस बना लीजिए, आज की पूरी तकरीर का जनाब निचोड़ बना लीजिए। पूछने वाले पूछेंगे क्या बयान किया, तो आपने कहना उन बयान किया ला तग़ज़ब, गुस्सा न कर, गुस्सा न कर, जवाना गुस्सा न कर, और बुजुर्गा गुस्सा न कर, मेरी ये बहना गुस्सा न कर, मेरी माँ गुस्सा न कर। गुस्सा खत्म कर दो, गुस्सा खत्म कर दो, तहम्मुल मिजाज बन जाओ, ठंडे मिजाज वाले बन जाओ। एक आने वाला आया मेरे पैगंबर के करीब आया, अल्लाह के पैगंबर ने अपने जिस्म के ऊपर एक चद्दर ली हुई है देहाती है, उसने पीछे से चद्दर के एक पल्लू को पकड़ा, इतनी जोर से खींचा कि मेरे पैगंबर की गर्दन पाक पर निशान पड़ गए। सहाबा घबरा गए, करीब था कि कोई सहाबी उसकी गर्दन को तन से जुदा कर देता। मेरे पैगंबर ने मुड़ के वेख्या ते नबी पाक मुस्कुरान लग पे, मेरे नबी मुस्कुरान लग पे, मेरे नबी मुस्कुरान लग पे। सहाबा कहंदे ने असीं हैरान हो गए, परेशान हो गए, ओने की कीता ते कमली वाले ने की कीता। फरमाया जिवें ओने कीता जे मैं भी उवें करदा ते ओदे ते मेरे विच फर्क कादा है। यही ते मैं दुनिया नूं दसना चाहना वा, मैं रहमतुल लिल आलमीन, मैं शफीउल मुज़निबीन। अगर मैं भी वैसे करता तो मेरे और उसमें क्या फर्क? इस वास्ते दी पूरी गुफ्तगू दा उन्वान है कि ला तग़ज़ब, गुस्सा, गुस्सा नहीं करना। बोलो गुस्सा, सारे बोलो गुस्सा। मैनू लगदा कर गए हो गुस्सा। गुस्सा बड़ी बड़ी बीमारी। असीं 8 भाइयां, मेरे जेड़े सब तो बड़े भाई ने ना,
اس صحیح وال سینٹر جیل اندر سزا ہو گیا صاحب کسی کیس اندر وہ سزا کٹ کے واپس آئے نا تے اسی انہوں نے پوچھا بھی جو کوئی جیل دی داستان سناؤ نا اج میں تو کشمیروں جانا تے میں نے میرے بڑا پوچھا ہاں جی سناؤ پھر کشمیر چ کی ویکھیا تے میں پھر کوئی کچھ نہ کچھ دساں گا ہی نا وہ اسی میں پوچھا بھی ہاں جی تسی کشمیر آئے ہو جیلوں تے کی انہاں آکھا جی میں تانوں جیل دیاں بہتیاں گلاں نہیں ایک سنانا سناؤ وہ گل بھی ایسی میں جب جیل گیا نا تو اتنے بندے جڑے جیل جاتے ہیں ایک دوسرے نے پوچھتے ہیں تو کیویں آیا ہے تو کیویں آیا تو کیڑے جرم چ ہے کہتے ہیں ایک بندہ میرا دوست بن گیا جیل چ نوجوان ہی سی تے میں انہوں پوچھا بھی تو بھائی کیویں جیل چ ہے انہیں میرے بڑا عجیب جواب دیتا اور میں تانوں دساں گا تانوں میں نے بھی نہیں زندگی پر بھولنا تے تانوں بھی نہیں بھولنا انہیں آکھیا میں جیل چ انج آیا میں 5 منٹ واسطے بنیا غیرت مند تے 25 سال واسطے بن گیا بغیرت انہیں ابھی ایک ہی گل ہوئی یہ دی تفصیل سنا انہیں جی تفصیل ہے کہ میرے والد محترم فوت ہو چکے تھے گھر میں ہم 3 فیملی ممبر تھے ایک میں ایک میری والدہ ایک میری بہن تو مجھے اپنی بہن کے متعلق کہیں سے خبر ملی کہ اللہ نہ کرے اس کا کسی کے ساتھ کوئی تعلق ہے تو میں غصے میں آ گیا غصے میں آیا اور میں نے بغیر سوچے سمجھے گھر سے پسٹل اٹھایا وہ نوجوان جس کے بارے میں مجھے پتا چلا تھا میں نے جا کے اس کو فیر مار دی بندہ قتل کر ادھر بندہ قتل ہو گیا جدو گل کھلی دی وچ گل شے بھی کوئی نہیں سی کوئی گل نہیں لیکن چونکہ میں مرڈر کر چکیا تھا بندہ مار انہاں جناب پھڑیا پھڑ کے میں جیل چ کیس چلیا میں عمر قید سزا پہ کٹنا اندر بیٹھا وہ 5 منٹ دی غیرت سی تے ہن حال ہے ایک میری ماں ہے ایک میری بیچاری بہن ہے وہ کدی میری خاطر نمبردار دے ڈیرے تھے کدی میری خاطر عدالتاں دے چکر کدی میری خاطر وکیلاں دے چیمبراں دے چکر کدی میرے نال ملاقات کرن واسطے ایتھے پولیس والیاں دی منتاں تے ترلے تے بندے بندے دے منہ لگدیاں نے 5 منٹ کی غیرت نے مجھے 25 سال کے لیے بغیرت بنا دیا میں سب کچھ سنتا ہوں دیکھتا ہوں میں کچھ نہیں کر سکتا یہ کس کا نتیجہ ہے یہ صرف اور صرف 5 منٹ کے غصے کا نتیجہ ہے اللہ اللہ لہذا کی سمجھایا لا تغضب غصہ نوجوانوں صبح سٹیٹس لگانا اپنے سٹیٹس سے لگانا کی لا تغضب غصہ نہیں کرنا ہو فیس بک تے سٹیٹس بنا کے لگانا لا تغضب غصہ نہیں کرنا ہو یوٹیوب تے لگا دیو لا تغضب غصہ نہیں کرنا اگر مسجد انتظامیہ میری گل مان لوے تے میں کہاں گا نکا جا فلک تے نکا جا بینر چھپا کے تے لگا دیو او کارے تو فقیر آیا ہے نبی پاک دی حدیث سنا گیا لا تغضب غصہ نہیں کرنا تحمل مزاج بن جاؤ ٹھنڈے مزاج والے بن جاؤ اپنے اندروں نفرتاں ختم کر دیو گلاں ہو گیاں 4 تے 5ویں گل تے میرا سلام حضرات دی وقار 5واں کم کیڑا ہے حضرات دی وقار جڑا بندہ تاڑے چو چاندہ ہے میں اپنا اخلاق کردار بہتر کر لواں ہے تے نکی جی گل ہے لیکن 4 گلاں تو وڈی گل ہے کئیاں بندیاں وچ پیچھے 4 خوبیاں ہوندیاں نے بالکل ہوندیاں نے لیکن 5ویں نکی جی خوبی انہاں وچ نہیں ہوندی جدی وجہ تو باقیاں 4 خوبیاں بھی انہاں دیاں مٹ جاندیاں نے اے ہے نکی جی ہے تسی سنو گے تے تسی کہو گے کی گے 5ویں خوبی ہے وے ہنس مکھ بن جاؤ چہرے پہ تبسم رکھا کرو چہرے پہ سمائے رکھا کرو کسی کو ملو تو مسکرا کر کسی سے بات کرو تو مسکرا کر کسی کے سامنے بیٹھو تو مسکرا کر چہرے تے ہر ویلے 32 بجے نہیں ہونے چاہیے چہرے تے ہر ویلے 12 بجے نہیں ہونے چاہیے اے نہیں کو بندہ سلام لینا جائے تے سلام وہ دن لنج لینا ہے کہ چہرے تے وٹ پہ ہون انج بندہ ویکھو دل جی میں بھکھی گاں کتابیل ویکھ دیئے انج نہیں کرنا بلکہ محبت نال ویکھنا ہے پیار نال وعلیکم السلام میرے بھائی آپ کا کیا حال ہے آپ ٹھیک ہیں آپ کی طبیعت ٹھیک ہے آپ فریش اینا کرنال تیرا لتھنا کچھ نہیں تیرا بگڑنا کچھ نہیں تے اللہ پاک دیاں تینو اجر مل جانا ہے نبی پاک نے فرمایا القول المعروف صدقہ بندہ کچھ بھی نہ کرے چنگا بول پوے تے اللہ بولن دی بھی نیکی عطا کر دیندہ ہے حدیث پاک اندر عمدہ بخاری شریف دی روایت ہے نبی پاک علیہ السلام نے فرمایا نبی پاک دیکھ صحابی بیان کر دینے میں نے جب بھی اللہ کے پیغمبر کی طرف دیکھا جب بھی دیکھا
دیکھا جب بھی دیکھا نبی پاک میرا دل رکھنے کے لیے میری طرف دیکھ کر مسکرا پڑے, میری طرف دیکھ کر مسکرا پڑے, صرف میرا دل رکھنے کے لیے. سبحان اللہ سبحان اللہ. ادا میرے نبی دی, اخلاق میرے نبی دا, کردار میرے نبی دا, سیرت میرے نبی دی. سبحان اللہ. اللہ نام میں آقا جہاں بھی لیا جائے گا, نام آقا جہاں بھی لیا جائے گا, ذکر ان کا جہاں بھی کیا جائے گا, ذوق ہی ذوق سینوں میں بھر جائے گا, ساری محفل میں جلوے لپک جائیں گے, ہم اکیلے مدینہ نکل جائیں گے, اور گلیوں میں قصداً بھٹک جائیں گے, اور گلیوں میں قصداً بھٹک جائیں گے. اے مدینے کے زائر خدا کے لیے داستان حرم مجھ کو یوں مت سنا, بات بڑھ جائے گی دل مچل جائے گا, بات بڑھ جائے گی دل مچل جائے گا, میرے محتاط آنسو چھلک جائیں گے, ہم اکیلے مدینہ نکل جائیں گے, اور گلیوں میں قصداً بھٹک جائیں گے. میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تنادلن والا قرآن تے میرا سلام. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم, نون والقلم وما يسترون, ما أنت بنعمة ربك بمجنون, وإن لك لأجرا غير ممنون, وإنك لعلى خلق عظيم. اللہ مینو تے توانو اپنا اپنا اخلاق اور سیرت بہتر کرم دی توفیق عطا فرمائے. ابھی یہاں میرے کسی بھائی نے مجھے ایک رکعہ دیا تھا, انہوں نے مجھے یاد کروایا کہ آپ 10 سال بعد آئے. نیچے انہوں نے مکہ کے حوالے سے کچھ اشعار لکھے تھے, اگر اجازت ہوئے تو میں پڑھ لوں. دن کولو بدلو کو رات ہے مکے دی, دن کولو بدلو کو رات ہے مکے دی, کدی جا کے میں کو کدی جا کے میں کو کیا بات ہے مکے دی, دن کولو بدلو کو رات ہے مکے دی, جیڑا بھی کو دیکھ لیندا مکہ تے مدینہ ہے, اسے ویلے اوندا لوک ٹھار جاندہ سینہ ہے, اسے ویلے اوندا لوک ٹھار جاندہ سینہ ہے. سانو بھی دکھا دے مولا, سانو بھی دکھا دے برسات تو مکے دی, دن کولو بدلو کو رات ہے مکے دی, کدی جا کے میں کھو او کدی جا کے میں کو کیا بات ہے مکے دی, دن کولو بدلو کو رات ہے مکے دی.
یہ دعا کے لیے درخواست کی گئی ہے محترم ماسٹر عبد الرحمن جنجوہ صاحب اور حاجی عبد الحکیم صاحب، عبد المجید صاحب اور حمید صاحب، اور اسی طرح ظفر اقبال صاحب، یہ تمام مرحومین ہیں، ذیشان صاحب، ان کے لیے دعا کرنی، اللہ پاک مغفرت فرمائے، درجات بلند فرمائے۔ اور اسی طرح حاجی طارق صاحب، حاجی شاکر صاحب اور قاری اویس صاحب، ادریس صاحب اور حاجی عبد الرؤوف صاحب، داود صاحب، حاجی عبد الرشید صاحب اور باقی جتنے بھی احباب دنیا سے جا چکے ہیں، سب کے لیے دعائے مغفرت کرنی ہے، اللہ پاک سب کی مغفرت فرمائے۔ اور اسی طرح کامران یوسف صاحب بیمار ہیں، راول پنڈی میں کل ان کے دماغ کا کوئی ٹیسٹ ہے، دعا کریں اللہ کرے وہ ٹیسٹ جو ہے وہ درست آ جائے اور اللہ پاک اس بھائی کو بھی شفا عطا فرما دے۔ ابھی ایک اور ساتھی مجھے گفتگو سے پہلے ملے، وہ کہہ رہے تھے اولاد نہیں ہے، دعا کیجیے اللہ پاک ان کو اولاد بھی دے، اور میں انہیں کہوں گا کہ وہ دعا کے بعد مجھے مل کے جائیں، میں انہیں ایک ایسا وظیفہ بتاؤں گا، انشاءاللہ اللہ اولاد دیں گے انشاءاللہ۔ لوگ کی زندہ پیر مانتے نے، اسی خفیہ پیراں ہیں، اسی خفیہ پیراں دس دے نہیں کسی نے بھی، اسی پیراں اشتہار نہیں لکھ کے لاندے ہوئے میں بھی زندہ پیراں ہیں۔ ٹائم کافی ہو گیا، پھر سے انشاءاللہ سارے ہون سنا آتے تھے دوبارہ تھی پھر 10 سال لا دینے، انہیں کچھ بچا لئیے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ یا اللہ ہم سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما، اللہ ہماری کمیوں کوتاہیوں سے درگزر فرما۔ میرے مولا کریم جتنے مسلمان بیمار ہیں سب کو شفا عطا فرما، اللہ چھوٹے بڑے مرد عورتیں گھروں میں اسپتالوں میں اندرون ملک بیرون ملک جتنے بیمار ہیں سب کو شفا عطا فرما۔ یا اللہ مقروضوں کے قرضے دور فرما، پریشانوں کی پریشانیاں دور فرما، یا اللہ دکھی دلوں کے دکھ دور فرما۔ یا اللہ یہ جو لسٹ مجھے دی گئی مرحومین کے اللہ سب کے درجات بلند فرما۔ اللہ جتنے بھی مسلمان موحدین فوت ہو گئے اللہ ان کی قبروں کو جنت کے باغ بنا، اللہ کروٹ کروٹ جنت کی بہار نصیب فرما۔ اللہ علاقہ بھر سے جو علماء کرام سٹیج پر تشریف فرما، اللہ ان کا آنا اپنی بارگاہ میں قبول فرما۔ ہمارے آج کے میزبان جتنے بھی بھائی ہیں بشمول محترم بھائی کیسر و دیگر احباب، اللہ سب کی محنتیں کوششیں کاوشیں اپنی بارگاہ میں قبول و منظور فرما۔ یا اللہ اس میری مجلس میں کوئی میری بہنہ بے اولاد آئی، اللہ اسے اولاد عطا فرما۔ اللہ کو میرا بھائی بے اولاد ہے اسے بھی اولاد عطا فرما۔ اللہ ہمارا عقیدہ ایمان ہے تیرے علاوہ کوئی اولاد نہیں دے سکتا، اللہ بے اولادوں کو اولاد عطا فرما۔ اللہ ہم تیرے بندے تیرے گھر میں بیٹھ کر تیری دی ہوئی زبان سے تیرے دیے ہاتھ پھیلا کر تجھ سے مانگتے ہیں اللہ بے اولادوں کو اولاد عطا فرما۔ میرے مولا کریم ہماری مشکلوں کو آسان کر دے، اللہ غزہ کے مظلوم مسلمانوں کی مدد فرما، اللہ فلسطین کے مجبور و مقہور مسلمانوں کی مدد فرما۔ میرے مولا کریم پوری دنیا میں جہاں جہاں مسلمان مظلوم ہیں مظلوموں کی مدد فرما، اللہ ظالموں کو تباہ و برباد فرما۔ یا اللہ وطن عزیز کا بول بالا فرما، اللہ وطن عزیز کی سرحدوں پہ کھڑے ہونے والے فوجی جوانوں کے قدموں کو مضبوط فرما۔ میرے مولا کریم جو سنایا اس پر عمل کی توفیق عطا فرما، اگر کوئی کمی کوتاہی رہ گئی اپنی رحمت سے درگزر فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ تمام حضرات اسی جگہ پہ بیٹھے رہیں، اسی جگہ پہ آپ تک کھانا پہنچے گا انشاءاللہ۔ کوئی